السلام علیکم جی، میں تہاڈا اپنا اویس گھمن سیالکوٹی۔ ایس ٹائم رات دے 6 the time ہو گیا اے۔ اج 31 جنوری سن 2025 اور دن جمعۃ المبارک دا، رات دے 6 the time ہو گیا اے، اجے عشاء نہیں ہوئی اور انشاءاللہ، انشاءاللہ اج بیماں دی بھرائی ہو جائے گی۔ لگے نیں ایہہ بندے، تسی ویکھدے او مشین لگی اے۔ الحمدللہ ثم الحمدللہ، ماشاءاللہ مٹیریل ساڈا، ایہہ بجری پئی اے، مٹیریل ایدھر سیمنٹ پیا اے، اوہ اگے ریت پئی اے، ایدھر ایہہ سیمنٹ اتے ایہہ پیا اے۔ بڑا سارا کم جیہڑا نا ماشاءاللہ ہو گیا اے، بڑا سارا ہوندا پیا۔ آؤ تہانوں میں اتے دا منظر وکھانا اور نال ہی میں شکریہ ادا کرنا جنے ساڈے ساتھی، بھائی، دوست جیہڑے اندرون ملک ویکھ رہے او، بیرون ملک ویکھ رہے او، اوہناں ساریاں دا میں شکریہ ادا کرنا چاہنا کہ تہاڈے تعاون دے نال ایہہ سارا کجھ ممکن ہویا۔ اور میں جنے جوگا ہے ساں، میں لگا رہیا، میں کردا رہیا اپنی جیب دے وچوں، اپنی تنخواہ دے وچوں، اور سارا کل ملا کے، بلکہ اپنے ابو ہوراں دی پینشن وی وچ لا کے، سارا کجھ اپنے کولوں کر کے، فیر اپنے ساتھیاں نال میں ویڈیو دے ذریعے اپیل کردا رہیا کہ یار ایہدے وچ تعاون کرو، ایہدے وچ حصہ پاؤ۔ تہاں بڑا حصہ پایا، اللہ تہاڈا قبول کرے۔ جنے 5 روپے پایا، جنے زیادہ پایا، جنا وی کیتا، ساریاں دا اللہ سارا قبول کرے۔ آؤ تہانوں میں وکھانا جیہڑے بیماں دی بھرائی ہوئی اے، ہو رہی اے، میرے نال رہیو اور آؤ تہانوں وکھانا۔ ایدھر ایہہ لگے نیں، کنے سیمنٹ اور کنے دابڑے ریت تے کنی بجری پاندے او؟ بجری، دو ریت، تن بجری، دو ریت، ہک سیمنٹ۔ اوکے، اوکے، ٹھیک اے، کم صحیح اے نا؟ اوکے، اوکے جی، آ جاؤ جی میرے نال۔ ایہہ ویکھو ایدھر ایہہ لیبر لگی ماشاءاللہ، ایہہ لگے نیں کم شم کرن۔ ایدھر ایہہ مشین لگی اے، ایدھر ایہہ مٹیریل، ریت وغیرہ سارا۔ ایہہ اتے چل کے اسی بیماں دی ویہنے آں، جیہڑی بھرائی ہوئی اے، کنی کنی ہوئی اے، کنج دی ہوئی اے۔ تے دعا اے اللہ پاک دی ذات جنہاں جنہاں وی تعاون کیتا اے، اللہ اوہناں دا قبول کرے جی۔ ایہہ ساڈے چھت دے مناظر نیں، ایہہ بھرائی ہو رہی اے، مشین لگی اے ماشاءاللہ الحمدللہ۔ ایہہ ساڈے بیماں دی مسجد دی جیہڑی بھرائی ہوندی اے نا پئی، ایہہ لگے نیں مارو مار۔ واہ، رات دے تقریباً 6:30 the time ہو گیا تے انشاءاللہ میرے اللہ نے کرم کیتا تے اج ایہہ بیم ہور گھنٹے ڈیڑھ تک مکمل ہو جان گے۔ سویرے ہفتے والے دن انشاءاللہ ایہہ مسجد دی چھت ساری کمپلیٹ ہو جائے گی۔ ایہہ سارا جو وی کریڈٹ اے، ایہہ تہانوں جاندا اے۔ اور اللہ پاک دی ذات تہانوں بہتی توفیق دے۔ جنے وی جنہاں جنہاں حصہ پایا، اللہ پاک دی ذات اوہناں دے مرحوم شدگان نوں، جیہڑے فوت شدگان نیں، اللہ اوہناں نوں اجر عظیم دے، اللہ قبول فرماوے۔ تے ایہہ ویکھو نا ماشاءاللہ بڑی تیزی دے نال، بڑی ذمہ داری دے نال ایہہ سارا کم آپی کول ہو کے، اسی کوئی چوہدری بن کے یا فورمین بن کے نہیں، اسی اپنے ہتھاں دے نال آپ ایہہ کرانے آں پئے۔ اللہ پاک دی ذات پتہ نہیں کسے دی کیہڑی ادا، کیہڑی بات پسند کر لے تے اللہ پاک رنگ لا چھڑے۔ ایہہ ای اوہ کم اے کہ جیہڑے کماں دی وجہ توں مطلب سانوں ایتھے وی اگے وی انشاءاللہ، انشاءاللہ اجر ملے گا۔ باقی دنیاوی معاملات چلدے رہندے نیں، ایہہ کدے وی کم رکے نہیں۔ اور کوشش ایہہ کرو کہ ایہناں کماں دے وچ ودھ چڑھ کے حصہ لیا کرو تاکہ ساڈی دنیا وی سنور جے، ساڈی آخرت وی سنور جے۔ انشاءاللہ تہانوں صبح اسی مناظر وکھاواں گے لینٹر پین دے، تے باقی جو اللہ نوں منظور ہویا۔ دعاواں دے وچ یاد رکھیو۔ بہت بہت مہربانی، بہت شکریہ، جزاک اللہ جی، اللہ سوہنے دے حوالے۔